کیا نمرود نے بابل میں جب دعویٰ خدائی کا کیا نمرود نے بابل میں جب دعویٰ خدائی کا جہاں میں عام شیوا ہو گیا جب خود ستائی کا اندھیرا ہی اندھیرا کفر نے ہر سمت پھیلایا تو ابراہیم کو اللہ نے مبعوث فرمایا اندھیرا ہی اندھیرا کفر نے ہر سمت پھیلایا تو ابراہیم کو اللہ نے مبعوث فرمایا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ انہو کانا صدیقا نبیہ، فرمایا کتاب دے اندر ابراہیم دا ذکر کرو۔ یا اللہ کیوں ذکر کریے اس دا؟ فرمایا اس واسطے کہ انہو کانا صدیقا نبیہ، فرمایا اس واسطے کہ ابراہیم میرا سچا نبی ہے۔ ابراہیم بولو کیسے نبی نے؟ سچے نبی نے۔ فرمایا انہو کانا صدیقا نبیہ، ابراہیم علیہ السلام میرے سچے نبی نے۔ گرامی قدر حضرات، اگر اسی کتب تواریخ دا مطالعہ کریے تو پتہ چل رہا ہے کہ اس روئے زمین تے 4 بادشاہ ایسے گزرے نے جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ کتنے بادشاہ؟ سارے بولیے کتنے بادشاہ؟ جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ 4 بادشاہ گزرے نے جنہاں پوری دنیا تے حکومت کی تھی، انہاں وچوں 2 بادشاہ مسلمان سن اور 2 بادشاہ کافر سن۔ جڑے بادشاہ کافراں وچوں ہوئے نے، ایک دا نام نمرود سی، دوسرے دا نام سی بخت نصر۔ کی نام ہے؟ بخت نصر۔ اے وہی بادشاہ جن نے بیت المقدس نو ملیہ میٹ کر کے رکھ دیتا، تیس نیس کر دیتا۔ دوسرا اے نمرود بن کنان بن سخاریب، اے حضرت سام بن نوح علیہ السلام دی اولاد وچوں سی۔ اور 2 جڑے مسلمانہ وچوں ہوئے نے، انہاں وچوں ایک دا نام حضرت سیدنا سکندر ذوالقرنین سی اور دوسرے حضرت سیدنا سلیمان علیہ السلام سن، جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ اچھا ایک چیز ذہن دے وچ آ سکدی بندے دے کہ انہاں تے ساری دنیا تے حکومت کی تھی ہے تے ساڑھے نبی صلی اللہ علیہ وسلم تے ساری کائنات تو افضل سن، تو کیا نبی پاک علیہ السلام نے ساری دنیا تے حکومت نہیں کی تھی؟ یہ صرف گل دنیا دی کیتی جا رہی ہے،
اس واسطے میرے آقا دا نام اس لسٹ وچ نہیں آندا کیونکہ میرے آقا نے صرف دنیا تے حکومت نہیں کی تھی، میرے کریم آقا علیہ السلام نے ساری کائنات تے حکومت فرمائی۔ تو گرامی قدر حضرات، نمرود بادشاہ ایک رات ستا، اس نے خواب دیکھیا، دیکھدا کی ہے کہ آسمان دیکھ ستارہ نمودار ہوئے اور اس ستارے دی روشنی اتنی زیادہ ہوئی کہ او دے نال چند دیوتے اس ستارے دی روشنی غالب آ گئی، چند دی روشنی ختم ہوندی جا رہی ہے، اس ستارے دی روشنی ودی جا رہی۔ بادشاہ نے ایک عجیب خواب دیکھیا، ڈر کے اٹھ گیا۔ صبح جدو دن چڑھیا تو آیا اپنے دربار دے اندر۔ کتب تواریخ اور سیر والے لکھ دے نے کہ ایدے دربار دے اندر 400 وزیر ہر ٹائم بیٹھے رہندے سن۔ کتنے وزیر؟ 400 وزراء ایدے دربار چندے سن۔ پہلیاں جڑیاں کرسیاں ہوندیاں سن 400 وزراء دیاں، پھر 400 مشیر، اور انہاں تو پچھے پھر سرکاری یہودیاں تے فائز جڑے بندے سن، جدو ایدہ دربار لگدا سی وہ دربار پر جاندہ سی۔ اور ایک سائیڈ دے ہوتے 400 منجم، ستارہ شناس، نجومی، انہاں دیاں صفحہ ایک سائیڈ تے ادھر ہوندے سن 200 ادھر۔ جس رات اس اتارہ ویکھیا نا خواب وچ، رات بیتی جدو دن چڑھیا اپنے دربار ہی چایا تو آ کے بڑا افسردہ پریشان ہو کے اپنی کرسی تے بیٹھ گیا۔ جدو کرسی تے بیٹھا وزیران نے بھی دیکھیا، مشیران نے بھی دیکھیا، عام رعایا بھی دیکھیا، نجومیہ نے بھی دیکھیا، آج بادشاہ دا سر جھکیا ہویا ہے۔ جڑا سب تو بڑا منجم سی، نجومی، انہیں کھڑیاں ہو کے دست بستہ بادشاہ نے کہنے لگا، اے بادشاہ سلامت کی گل ہے، آج کیوں پریشان ہو؟ بادشاہ کہندا میں آج میں بڑا ایک عجیب خواب ویکھیا ہے۔ انہوں نے کہا جناب دسو کیڑا خواب ویکھیا جیسی توڑی تعبیر دسنے ہیں۔ بادشاہ نے آکھیا میں ویکھیا ہے کہ آسمان ہوتے ایک ستارہ طلوع ہے، ایک ستارہ نکلے ہے، چمکے ہے، اور اس ستارے دی چمک روشنی اتنی سی کہ اس روشنی دے اندر جڑا چن سی او دی روشنی ختم ہو گئی۔ میں ایک خواب دیکھیا تے میں بڑا پریشان ہویا کہ کیسا عجیب ستارہ ہے جدے سامنے چن دی روشنی مک گئی، مینوں ایدی تعبیر دسو۔ 400 نجومی ایک حلقہ بنا کے ننج کر کے سارے ان حلقے دے وچ سارے بہ گئے، اور جو انہوں نے کول منتر جنتر ایسا انہوں نے سٹنے شروع کیتے، پڑھنے شروع کیتے۔ سارے نجومیہ نے یک آواز ہو کے کیا بادشاہ جڑا تو خواب ویکھیا نا، ساڑھا علم نجوم دس رہے ہے کہ تو جتنی دیر تک حکومت کرنی سی تو کر لئی، تیری حکومت تے دن گنے جا چکے۔ نے کہا کیوں؟ آکھنے لگا بادشاہ اے جڑا ستارہ طلوع ہے نا، اے اس گل تے بیان دلیل ہے کہ تیری حکومت دے دن گنے جا چکے، تیری حکومت ہن ختم ہونا لی۔ نے کہا وجہ؟ انہوں نے کہا وجہ ہے ساڑھا علم نجوم دس رہے ہے کہ ان قریب تیری سلطنت دے اندر ایک بچہ پیدا ہوئے گا، تیری سلطنت ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیری حکومت نو پاش پاش کر کے رکھ دے گا۔ جدو بادشاہ نے جملہ سنیا نجومیہ دا، کہنے لگا ایک گل دسو، ذرا پھر ایک باری حساب لاؤ نا، تے دسو کیا وہ بچہ پیدا ہو چکے ہیں؟ انہوں نے کہا نہیں تیرے دسیا دے ہے وہ بچہ پیدا ہون والا ہے، اور ساڑھا علم نجوم دس رہے ہے کہ چند دنہ تو بعد وہ بچہ باپ دی پشت والوں ماں دے شکم والا منتقل ہو جائے گا۔ بادشاہ نے اعلان کرا دیتا، انہوں نے کیا اعلان کر دیو
4 مہینے تک کوئی بندہ اپنی عورت دے قریب نہ جائے. اعلان ہو گیا. سپاہی مقرر کر دیتے کہ کوئی بندہ اپنے گھر نہ جائے, سارے گھراں چوں باہر رہن. لیکن گل ہے جدو اللہ اپنا کام پورا کرن تے آوے, لیقضی اللہ امرن کان مفعولا, اللہ جدو کسے کام دا ارادہ کر لیندے نا بس پھر پورا کر کے چھڑ دا ہے. انہاں دے پیرے لگے دے لگے رہ گئے, انہاں دیاں سکیمہ بڑیاں رہ گئیاں. اللہ رب العالمین دی طرفوں جڑا امر ہو چکے اسی, وقت آیا حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے باپ حضرت سیدنا طارق, کی نام ہے سارے بولو کی نام ہے, سیدنا طارق, تا الف را اور خا, طارق رضی اللہ تعالی عنہ. قرآن پاک جڑا آندہ نا کہ حضرت ابراہیم علیہ السلام نے جب اپنے باپ آزر سے کہا, اس باپ تو مراد باپ نہیں, اس تو مراد آپ دا چچا ہے. تمام مفسرین نے لکھے ہیں. اور یاد رکھو حضور علیہ السلام دا ارشاد گرامی فرمایا, میرا نور میری ماں آمنہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک, اور میری ماں آمنہ تو لے کے سیدہ حوا تک, میرے باپ عبداللہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک, میرا نور پاک رحمہ وچوں تے پاک صلبہ وچوں ہندہ ہویا ایتھے تک آیا ہے. فرمایا میرے جمیع آباء و اجداد کوئی بھی مشرک نہیں سن, سب اللہ دی توحید دا اقرار کرنے والے سن. آپ دے باپ جناب طارق رضی اللہ تعالی عنہ, انہاں دی صلب وچوں, انہاں دی پشت مبارک دے وچوں نور پاک سیدنا ابراہیم علیہ السلام دی والدہ آپ دے مشکوے معلہ وچ آیا. تقریباً 200-300 بندہ بیٹھا ہے. ماشاءاللہ پڑھا لکھا آج کل دور ہے, تو میں پوچھ سکنا کہ اس مجمع جو کسے بندے نے بھی پتا ہوئے کہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ماں دا نا کی ہے؟ نہیں پتا. سنو یاد رکھیا جیسے حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام ہے جناب طارق. بولو کی نام ہے سارے بولو کی نام ہے جناب طارق, اور ماں دا نام ہے جناب سیدہ اوفا, الف واو فا یا اور اتے کھڑا زبر اوفا. کی نام ہے آپ دی والدہ دا سیدہ اوفا رضی اللہ تعالی عنہا. حضرت سیدہ اوفا دے بطن مبارک جدو سیدنا ابراہیم علیہ السلام دا نور پاک آیا, جس رات ابراہیم علیہ السلام دا نور پاک ماں دے شکم ملایا نا, اگلا دن ہویا تو جدو بادشاہ درباری چایا نا, بڑا دلچسپ واقعہ علماء نے لکھیا. فرماندے نے جدو بادشاہ اگلے دن اپنے درباری چایا, دیکھدا کی ہے کہ نجومیاں دیاں دومیں لینا ادھر بھی اور ادھر بھی سارے سر جھکا کے بیٹھے, سر جھکائے ہوئے نے بیٹھے نے. بادشاہ نے کہا تو انہوں کی موت پہ گئی, یہ سارے سر سٹے نے. انہوں نے کہا بادشاہ اسی سر تاں جھکائے نے, اسی بڑیاں کوششاں کی تھیاں نے کہ او بچے دی ولادت نہ ہوئے, لیکن بادشاہ آج راتی اساں آسمانہ تے ایک تارہ چڑھیا نواں بھیکھے ہے. او اس تارہ اس گل تے بیان دلیل ہے کہ اس بچے دا نور باپ دے شکم, باپ دے پشت والو ماں دے شکم والو منتقل ہو چکے ہیں. باپ دی پشت والو ماں دے شکم والو اس بچے دا نور منتقل ہو چکے ہیں. بادشاہ نے اعلان کرا دیتا, انہوں نے کہا اے سال دے اندر جتنے بچے پیدا ہون سب نو قتل کرا دیتا جائے, کوئی بچہ نہ بچے, سب نو قتل کرا دیو. پیرے لگ گئے, جس کارج بچہ پیدا ہوندہ ہے عورتیں رکھ دیتیاں گئیاں کہ کر جا کے پتہ کرو کی دے کر بچہ پیدا ہوندہ ہے, جدے کر بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو, بچیاں انہوں چھڑ دیو, بچے پیدا انہوں قتل کر دیو. وقت گزردہ رہا, جدوں سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت باسعادت دا وقت قریب آیا نا, اللہ تعالیٰ نے حضرت سیدہ اوفا رضی اللہ تعالیٰ عنہا آپ دے دل وچ ایک گل نو القا فرمایا, اے اوفا
اگر تو بچے نو شہر وچ جنم دیتا تے محلے دے وچ جڑیاں بیبیاں گشت کر دیاں پھر دیاں نے اونا آ کے تیرے گھر دی تلاشی لے کے اس بچے نو لے جانا ہے تے انہوں قتل کر چھڑنا ہے اس طرح کر تو اس بچے نو شہر وچ جنم نہیں دینا شہر تو باہر ایک غار ہے اوتھے چلی جا اللہ اکبر کبیرہ اس غار چلی جا سیدنا اوفا رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے گھروں اٹھیاں تے چل دیاں شہر تو باہر ایک غار سی اس غار بھی تشریف لے گئیں الحمدللہ اللہ تعالیٰ نے اس عادت عطا فرمائی وہ غار بھی میں بابل شہر ویکھی اجے بھی وہ موجود ہے باقاعدہ بڑا انہوں نے پیارا اتھے بنایا ہے پروگرام جڑے جاندے نے لوگ زیارت واسطے سیدہ اوفا رضی اللہ تعالیٰ عنہ اس غار بھی چلیاں گئیاں طریق غار اندھیری غار اور اللہ تو انہوں لے جائے این سیڑھیاں اتر دیا بندہ این جاندہ تقریباً 12 تو 14 سیڑھیاں نے اس غار اترن واسطے این تھلے جا کے پھر این سیڑ دے ہوتے اس تھلے پاسے جا کے غار ہے اندھیری غار طریق غار پر مورخین لکھ دینے جدو سیدہ اوفا رضی اللہ تعالیٰ عنہ اس غار میں تشریف لے کے گئیاں نا چون ہی آپ نے قدم جا کے غار وچ رکھے اللہ دے نبی جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے آئے محبت نہ لاکھو درہ سارے ایک باری سبحان اللہ پھر پیار نہ بولیے درہ ایک باری سارے سبحان اللہ جدوں سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی ولادت باسادت ہوئی ہے جس ٹائم جناب خلیل اللہ علیہ السلام آپ اس کائنات دی اندر تشریف لے کے آئے نے آپ دی دنیا تے جلوہ گری ہوندیاں سار علماء نے لکھی آئے حرمان نے آپ جدوں کائنات دی تشریف لے کے آئے او غار جڑا طریق غار سی جدوں اللہ دے نبی اس غار وچ آئے نے آپ دی پیشانی وچوں اجیاں نور دیاں لاٹاں نکلیاں نے سارا غار چمکن لگ پہ آئے سارا غار جگمگ کرن لگ پہ آئے سارے غار دے اندر روشنی روشنی نور ہی نور ہو گیا میں کہا سجنہ نور کیوں نہ ہوئے ان نور والے دا امین جو تشریف لے آیا ہے سیدنا ابراہیم علیہ السلام اپنی ماں دی جدو گود بچائے سارا دن سیدہ اوفا رضی اللہ تعالی عنہ آپ غار وچ بیٹھیاں رہیاں کدی بچے دا منہ چم دیاں نے کدی پیشانی تے بوسا دے دیاں نے کدی ہتھاں نو بوسا دے دیاں نے جدو سارا دن گزری ہے جدو شام پئی ہے تو سیدنا ابراہیم علیہ السلام دی ماں دے ذہن وچ خیال آیا اگر میں رات دی گھروں بار گزاری محلے والیاں نو شک ہو جائے گا آپ نے اپنے بیٹے ابراہیم علیہ السلام نو تنے تنہا کلے ابراہیم علیہ السلام نو اپنی گود وچوں انج اس غار دے وچ لٹا دیتا ہے آپ دی والدہ سیدہ اوفا نے ابراہیم علیہ السلام نو غار وچ لٹا کے کلیاں غار وچ پتر نو چھڑ کے سیدہ اوفا واپس آ گئیاں علماء کہنے نے جدو حضرت ابراہیم دی ماں ابراہیم علیہ السلام نو غار وچ رکھ کے واپس آئیاں نے اللہ قریب نے او جڑا غار دا دروازہ سی اتو ایک پتھر نو حکم دیتا اے پتھر اتو رڑ پتھر رڑے آئے آکے غار دے بوئے دے اگے لگ گئے آئے غار دے دروازے دے اگے آکے پتھر لگ گیا ہے ادھر اللہ رب العالمین نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا ماں ویخ پتر نو چھڑ کے گھر چلی گئی ہے ہون اسی اللہ کل شیئن قدیران اے جبریل اے او سونا نبی ہے جدی پشت وچ میرے سونے نبی محمد دا نور پیا چمکا مار دائے اے جبریل چلنا ہون اس غار وچ تو چلا جا یا اللہ میں غار وچ جا کے کی کرا فرمایا جبریل جا ہون چڑا کم ماں پئی کر دی سی اے پتر دی تربیت پئی کر دی سی پتر نل پیار پئی کر دی سی جبریل تو جا کے ابراہیم نو اپنی گود وچ لے لے ابراہیم علیہ السلام نو جا کے گود وچ اٹھا لے جناب جبریل آئے نے اور آ کے کیتا کیے
ابراہیم علیہ السلام نو جبریل نے آ کے اپنی گود وچ اٹھایا. کیسا سہانا ویلا ہوئے گا, کیسا پیارا یہ منظر ہوئے گا جدوں ابراہیم علیہ السلام نو جناب جبریل امین نے گود وچ اٹھایا. تھوڑی دیر تو بعد جناب جبریل رون لگ پے. جدوں جناب جبریل روئے نے, جناب حضرت ابراہیم روئے نے, جناب جبریل نے حضرت ابراہیم علیہ السلام دا ہاتھ سجا پھڑیا ہے. سجا ہاتھ پھڑ کے اے دوویں انگلاں, ایک شہادت دی انگلی تے ایک اے وڈی انگلی, اے دوویں انگلاں پھڑ کے ابراہیم دے منہ وچ دتیاں نے. مفسرین کہندے نے جدوں جناب جبریل نے حضرت ابراہیم دیاں دوویں انگلیاں پھڑ کے منہ وچ دتیاں نے, اللہ رب العالمین نے ایک انگلی وچوں دودھ جاری کر دیتا ہے, دوسری وچوں شہد جاری فرما چھڑیا ہے. ایک انگلی وچوں دودھ جاری ہو گیا, دوسری وچوں شہد جاری ہو گیا. ابراہیم علیہ السلام اپنی منہ دے وچ اپنی انگلاں رکھیاں, پرورش ہو رہی ابراہیم علیہ السلام. جدو رات پئی, رات گزری, دن چڑھیا, جبریل امین واپس چلے گئے. آپ دی والدہ جدو آئیاں نا, اللہ دے حکم دے نال وہ جڑا پتھر غار دے بوئے دے گئے سی نا, وہ پتھر پرا ہو گیا. حضور حضرت ابراہیم دی والدہ غار اندر چلیاں گئی. سارا دن پتر دے کول رہندیاں نے, دودھ پلاندیاں نے. جدو شام پیندی ہے پھر واپس چلیں جاندیاں نے. جدو جناب اوفا واپس آندیاں نے, اللہ جبریل پھر غار وچ پیچ چھڑدا ہے. ان علماء کرام نے مختلف ایتھے اقوال بیان فرمائے کہ ابراہیم علیہ السلام کتنی دیر تک, کتنے سال تک اس غار دے وچ کلے رہے. ایک مفسر فرماندے نے کہ ابراہیم علیہ السلام اس غار دے اندر 7 سال تک رہے. کتنے سال تک؟ سارے بولیے کتنے سال تک؟ 7 سال تک ابراہیم علیہ السلام اس غار وچ کلے رہندے رہے. والدہ آندی دودھ پلا کے شام نو چلی جاندی. ایک روایت جی کہ ابراہیم علیہ السلام 13 سال تک غار وچ رہے. ہولی ہولی نہیں, محبت نہ بولیے درے کوئی سبحان اللہ. ابراہیم علیہ السلام آپ دیکھو جناب جبریل آندے نے, چلے جاندے نے, والدہ آندیاں نے, چلیاں جاندیاں. وقت گزردا رہا, وقت گزردا رہا. جدو ابراہیم علیہ السلام جوان ہو گئے, مختلف روایات دے پیش نظر, ایک روایت دے پیش نظر 13 سال عمر, ایک روایت دے پیش نظر 7 سال, اور ایک روایت دے پیش نظر 17 سال دی عمر جناب ابراہیم علیہ السلام دی. تے کلے غار وچ رہندے نے. ایک دن جناب اوفا نے اپنے بیٹے جناب ابراہیم علیہ السلام انگلی انج پھڑیا نال, پتر آ کر چلی ہے. ابراہیم علیہ السلام جدو گھر آئے نا, اور تمام مورخین نے لکھیا کہ جدو جناب ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی ہے نا, آپ دی ولادت تو چند مہینے پہلے حضرت ابراہیم علیہ السلام دے والد جناب طارق رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا وصال ہو چکے ہیں. حضرت ابراہیم دی ولادت تو پہلے حضرت جناب طارق دا وصال ہو چکے ہیں. جدو ابراہیم علیہ السلام اپنی ماں دے نال گھر آئے نا, تو جناب اوفا نے اپنے دیور یعنی ابراہیم علیہ السلام دے چچا آزر نو, کیا بھائی جان اے تہاڈا بھتیجا ہے. ابراہیم علیہ السلام انج کر کے اپنے چاچے والوں ویکھیا, چاچے نے بھتیجے والوں ویکھیا. تمام مورخین نے لکھیا جدو سب تو پہلی ملاقات جناب ابراہیم علیہ السلام دی طارق نال اپنے چاچے آزر نال ہوئی نا, پہلی ملاقات آزر دے نال, تے ابراہیم علیہ السلام نے پہلی ملاقات ہوندے ہی اپنے چاچے نو لاجواب کر کے رکھ دیتا, کیونکہ آزر بت فروش سی, بت تراش بھی سی, بت فروش بھی سی. بت کڑ کڑ کے بناندہ ہوندہ سی, پتھر کڑ کڑ کے بت تیار کرنے, اور بڑا چرچا سی, بڑا شورا سی آزر دے بتان دا. انہیں بت بنانے بھی تو بت بیچنے بھی. پہلی ملاقات جدو ابراہیم علیہ السلام دی اپنے چاچے آزر نہ ہوئی نا, ابراہیم علیہ السلام کہنے نے چاچا جی ایک گل تے دسو. ہاں بھتیجے پوچھ کیڑی گل ہے؟ آپ کہنے نے چاچا جی یہ دسو میرا رب کیڑا ہے؟ پہلا سوال, چاچا جی دسو میرا رب کیڑا ہے؟ آدر کہندہ پتر تیرا رب میں ہاں. ابراہیم علیہ السلام نے جو گل سنی آپ تھوڑے جا پریشان ہوئے. چاچا جی میرا رب تسی ہو؟ ہاں بیٹا میں ہاں تیرا رب. اچھا تو چاچا جی تہاڈا رب کیڑا ہے؟ تہاڈا رب کیڑا ہے؟
आज़र कहता पुत्र मेरा रब नमरूद है। अच्छा चाचा जी थोड़ा रब नमरूद है, तो चाचा जी नमरूद का रब केड़ा है? नमरूद का रब केड़ा है? आज़र कहता पुत्र वो फलाने बुतखाने में जेड़ा वड्डा बुत है ना वो नमरूद का खुदा है, फलाना बुत वो नमरूद का भी खुदा है। अच्छा तो चाचा जी उस बुत का खुदा कौन है? उस बुत का खुदा केड़ा है? आज़र ने जो इन्ना जुमला सुनिया ना वे कहना पुत्र एडी निक्की जी उम्र च बड़ियां बड़ियां गल्लां नहीं करी दियां, चुप कर जा। बचपन अंदर पहली मुलाकात इब्राहीम अलैहिस्सलाम ने चाचे नूं दस दिता चाचा जे तू बुत तराश है ना, जे तू बुत फरोश है तो याद रखी रब ने मैनू बुत शिकन बना के रवाना फरमाया ही, मैं बुत तोड़न वास्ते आया कायनात च। आदर कहना पुत्र बाकी गल्लां बाद ए मैं खुदा बनाए ने खुदा। जदों ये चाचे जुमला बोलिया ना मैं खुदा बनाए ने तो इब्राहीम अलैहिस्सलाम मुस्कुरा पे आंदे ने चाचा ये किवें दे खुदा ने जिन्होंने बंदा आप बनाए? ये खुदा ने? हाँ पुत्र ए मैं खुदा बनाए ने तो मेरा ये मेरे बनाए हुए खुदावां दा बड़ा चर्चा है। तो पुत्र इंज कर ए खुदा लै जा तो जा जाके बाजार विच बेच के आ। हजरत इब्राहीम अलैहिस्सलाम आपने बुतां दा एक भरिया टोकरा भर के आप लैके टुर पे बाजार तो बाजार ही चलते हाँ अल्लाह के नबी ने जेडे जुमले बोले ना मुर्रखीन ने उस जुमलियां नूं ही किताबां विच दर्ज फरमाया। सैयदना इब्राहीम खलीलुल्लाह अलैहिस्सलाम बाजार भी चलते जाते ने तो चलदियां चलदियां फरमाते ने मैं यश्तरी माला यदुर्रु वला यनफउ। आप फरमाते ने लोगो ओ दसो थोड़े विचों कौन है जेड़ा ऐसे बुत खरीदेगा जेड़ा ना नफा देंदे ने ना नुकसान देंदे ने? कौन है थोड़े विचों जेड़ा ऐसे बुत खरीदेगा जेड़ा ना कोई नफा दे सकते ने ना कोई नुकसान दे सकते ने? इब्राहीम अलैहिस्सलाम ये बुत लैके चलदियां एक चश्मा सी, चश्मे दे करीब आ पहुंच गए। आपने जाके टोकरा ला के थल्ले रखिया, वेखिया पानी है। इब्राहीम अलैहिस्सलाम ने एक बुत नूं पैरां वाले पासियों चुकिया है, चुक के इंज करके ते पानी विच ओदा मुंह दे दिता ते पानी विच मुंह दे के फरमांदे ने इशरिब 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 वो पानी पी ले, तेनू तरे लगी होनी है, पानी पी ले पानी पी ले। ते आप लोकां वल वेख के कहंदे ने ओ लोगो आओ आ वेखो आ तुहाडा खुदा है ना जिन्नू आंदे हो ए मींह पांदा है, वेखो पानी विच डुब के मर चलिया जे। ए ले लवो ए ले लवो ए अपने खुदा ले लवो विच बाजारां ए होका देवे ते पाक नबी रबाना। आ जाओ लोको ओए बुत खरीदो ओ जिस विच जहन्नम जाना। इब्राहीम अलैहिस्सलाम जदों इंज करदे ना पानी नूं किसी ने डबो दिता पानी दे विच बुत नूं ओ कुछ ते वेख के बच्चा समझ के ना हसदे कोलों दी लंघ जांदे। इब्राहीम अलैहिस्सलाम एक गली विचों गुजरे, आवाज़ देंदे जा रहे हैं लै लो भैया अपने बुत लै लो जेड़े ना नफा देंदे ने ना नुकसान। एक औरत ने अपने घर की खिड़की खोली ते आवाज़ दे के आंदी वे इब्राहीम तेरा चाचा किथे वे? आपने फरमाया क्यों? मैं ओदे कोलों खुदा लैना। आपने फरमाया ते मेरे तो ले लै। आई नहीं तेरे तो नहीं लेना। फरमाया क्यों? आए तू एदी कोई तारीफ ही नहीं करदा क्यों? भी तुसी अपनी ईमानदारी दसो कोई बंदा अमरूद रेड़ी ते ला के बैठा होए ते आंदा होए आ जाओ भाई तरक्के अमरूद ले लो, गले सड़े ले लो, काने ले लो, कदी किसे खरीदने? बोलो तो सही ओदा ही लैणगे ना जेड़ा के आ जाओ भाई मिठाइयां ले लो, बेचदे अमरूद आंदे की ने मिठियां बर्फियां ले लो, ओदा ही हमेशा विकदे ने। ओने कहा मैं की लवां तू ते दी तारीफ ही नहीं करदा। इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया बचपन दा जमाना सी, आप मुस्कुरा के फरमान लगे बीबी तारीफ तो तां करना जे करन दे काबिल होवे दे, एदी की तारीफ करा? आपने फरमाया अच्छा ते तू ये बुत क्यों खरीदना चाहनी? आंदी मेरे कोल पहला भी एक है सी ते फरमाया वो किथे? आंदी ओनू कोई चुक के लै गया।
کیا نہیں انہوں کو چوک کے لے گئے. خلیل اللہ علیہ السلام مسکرا پہ فرمایا وہ کیسا خدا ہے جنہوں لوگ چوک کے لے جان. آپ نے فرمایا تینوں ایک خدا دا پتہ میں نہ دساں. ہائے ہائے ہائے, تینوں ایک خدا دا پتہ میں نہ دساں. ہاں دی دس. آپ نے فرمایا تینوں ایسے خدا دا پتہ دسنا جے تینوں بھوک لگی ہوئے تو تینوں روٹی بھی دے وے, جے تینوں کپڑیاں دی ضرورت ہوئے تو تینوں کپڑے بھی دے وے, جے تینوں پیاس لگی ہوئے تو تینوں پانی بھی دے وے, جے تینوں سواری دی ضرورت ہوئے تو تینوں سواری بھی دے وے. آکھن لگی او کیڑا خدا ہے, او کیڑا خدا ہے. خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا بی بی او خدا ہے جنہیں پوری کائنات نو تخلیق فرمایا ہوا ہے, جنہیں ساری کائنات نو تخلیق فرمایا ہے. خلیل اللہ علیہ السلام آپ دی تبلیغ سن کے نا اور بی بی متاثر ہوئی. انہیں کہا ابراہیم آج تو بعد میں بھی اسے خدا نو مننا گی جدہ تو ذکر پیا کرنا ہے. اچھا ابراہیم علیہ السلام نا لے کے ٹوکرا ہو جویں دا پرے ہے اسی لے کے ہمیں واپس آ گئے. شام نے جدو گھر آئے نا آپ دا چاچا آزر کہندا پتر یہ بیچے نہیں ہوں. آپ نے فرمایا چاچا جی آج کل مندہ بڑا ہے. کی ہے بولو تو صحیح. چاچا جی آج کل مندہ ہی بڑا ہے. کیوں؟ چاچا جی کو خریدہ ہی نہیں, گاہک ہی کوئی نہیں. تو چاچا کی آندہ ہے پتر گاہک تے بڑے نے تینوں بیچن دا طریقہ نہیں. فرمایا چاچا جی کیوں پتر تو انہاں دی تعریف ہی نہیں کردا. فرمایا چاچا جی دی تعریف کی کرا نہ تے سن دے نے بے ایمان, نہ اے ویندے نے, نہ اے بول دے نے. چاچا جی میں انہاں دی تعریف کی کرا. چاچے نے جدو آپ دا جملہ سنے آندہ اچھا تیریاں گلاں میں بڑیاں سنیاں نے لا ہن ایک گل سن. فرمایا کی آندہ آ جڑے بت پہنے ٹوکرے وچ اگر اے بت تیری رسالت دی دے دن گواہی, اگر اے بت تیری رسالت دی گواہی دے دینا تو میں انہوں خدا مننا گا جنہوں تو خدا مننا ہے. ایک باری محبت نہ سبحان اللہ کو آندھے نا. گرمی بڑی ہے اس وجہ تو تھوڑا جا آج محسوس نہ کرنا, کر بھی لو تو کوئی ٹینشن والی گل نہیں, کیونکہ آج تو 2 جمعے تو پہلے تقریر کر دیں ایک دم شدید درد ہوئی جی دی وجہ تو تھوڑا جا نا پریشانی کافی ساری ہوئی ہے. 2 ہفتے بڑے اوکھے جا گزاریں تا آج تھوڑا جا تھلڑے لیول ترہ کے گفتگو کر رہے ہیں انشاءاللہ تھوڑا جا ٹھیک ہوئے گا موسم تو پھر اونا نہ ہوئے کر دی کسی اور پاسے لگے جائیے. اس واسطے پورا گرمی بہت زیادہ. سبحان اللہ ذرا پیار نہ لے کوریا کو. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا چاچا جی سوچ لو. آندھا پتر میں سوچ لے آئے اگر اے بت تیری رسالت دی گواہی دے دین کہ میں انہوں خدا من لواں گا جنہوں تو خدا مننے. ابراہیم علیہ السلام نے جدوں اپنے چاچے دا جملہ سنیا ہے تے خلیل اللہ علیہ السلام نے انج ہاتھ اٹھائے نے رب دی بارگاہ وچ التجا کیتی ہے, عرضی پیش کیتی ہے. عرضی پیش کر کے جدوں انج خلیل اللہ علیہ السلام نے ہاتھ اپنے چہرے تے پھیرے نے, ہاتھ چہرے تے پھیرنے دی دے رہے اس پورے ٹوکرے وچ جننے بت پیسن سارے بلند آواز نال بول کے آندے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ. سارے بتاں نے کلمہ شریف پڑھنا شروع کر دیتا. جدو سارے بتاں کلمہ پڑھے تو آزر کی آندہ اوئے ہوئے ہوئے میں تے بڑے بڑے جادوگر ویکھے سن بھائی پر تیرا جادو تے ابراہیم بڑا ڈاڈا, تو تے پتھرانو بھی بلا چھڑے, تو تے پتھرانو بھی بلا چھڑے. انہاں بھی تیری گواہی دیتی. خلیل اللہ علیہ السلام وقت گزار دے رہے اپنے شہر بابل دے اندر, وقت گزر دا رہا, آپ لوگوں نے تبلیغ کر دے رہے. اللہ تعالیٰ نے آپ دا ذکر پاک قرآن پاک دے اندر مختلف مقامات دے مختلف صورتان دے اندر آپ دا ذکر کیتا ہے. چڑھ دی جوانی ابراہیم علیہ السلام دی, بلا دا حسن. ایک دن آپ بازار وچ کھڑے سن تے بابل شہر دے اندر کچھ لوگ بتاں دی پوجا کر دے سن, کچھ چاند دی پوجا کر دے سن, کچھ ستاریاں دی پوجا کر دے سن, کچھ سورج دی پوجا کر دے سن, تے کچھ نمرود دی پوجا کر دے سن, تے کچھ بندے ایسے سن جڑے آگ دی پوجا کر دے سن. جدو شام پئی نا پہلا جدو تارا چڑھیا تو جڑے تارے دی پوجا کرنا لے سن نا
وہ آ کے سارے باہر گلی وچ کھڑے ہو گئے انج کر کے تارے نوں لگ پے ویکھن خلیل اللہ علیہ السلام آپ بھی اس مقام دے اتے آئے تے آ کے انج تارے نوں ویکھیا تے تارے نوں ویکھ کے جڑا جملہ جناب خلیل اللہ علیہ السلام نے بولیا اللہ نے اس جملے نوں قرآن وچ نقل فرما چھڑیا سارے محبت نہ بولیے ذرا ایک بار سبحان اللہ اللہ کریم فرماتا ہے فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَى كَوْكَبًا جدو رات پئی نا رات جدو آپ نے ویکھا نا تارے نو تے تارے نو ویکھ کے خلیل اللہ علیہ السلام نے فرمایا قَالَ هَذَا رَبِّي فرمایا کیا یہ میرا رب ہے فرمایا کیا میرا رب ہے فلما افلا تو تھوڑی دیر تو بعد جدو تارا ڈوب گیا تو خلیل اللہ علیہ السلام نے فرمایا لا قال لا احب الافلین فرمایا سن لو او جڑا ڈوب جائے وہ خدا نہیں جے ہو سکتا جڑا ڈوب جائے ہو بولو ذرا جڑا ڈوب جائے ہو خدا نہیں ہو سکتا جنہ نے تے پہلا جناب خلیل دا جملہ سنیا سی نا جدو فرمایا قال هذا ربی میرا وہ بڑے خوش ہوئے نا کہ واہ بھائی واہ بتاں دی اس نفی کیتی ویکھو تارے نو ویکھ کے آندا پیا بھی آ میرا رب ہے کیا میرا رب ہے تو لگدا اینو مان لیا تو جدو ڈوب گیا آپ نے فرمایا لا احب الافلین او جڑا ڈوب جائے جڑا چھپ جائے وہ رب نہیں ہو سکدا تھوڑی دیر تو بعد جدو چند چڑھے آنا اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے چند دی پوجا کرنا لے بندے آگئے اللہ کریم فرماتا ہے فَلَمَّا رَأَ الْقَمَرَ بَازِغًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ جدو چند ویکھیا ہے خلیل اللہ علیہ السلام نے جدو چند نو چڑھیا ویکھیا ہے آپ نے ویکھ کے فرمایا او میری قوم کیا آ میرا رب ہے اللہ فرماتا ہے فلما افلا کہ جدو چند بھی ڈوب گیا ہے تے خلیل اللہ علیہ السلام نے فرمایا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم فرمایا اگر رب میرے نے مینوں ہدایت نہ دیتی ہوندی تے میں تو تواڈے نال کھوتے ہونا سی اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے وہ بھی مایوس ہو گئے چند دی پوجا کرنا لے مایوس ہو گئے رات مکی جدو دن چڑھے آنا اللہ فرماندا ہے فلما رأى الشمس بازغة جدو ویکھیا نا سورج نو آپ نے فرمایا قال هذا ربی هذا اکبر فرمایا آ میرا رب ہے وہ یہ تے بڑا بھی ہے وہ جڑے سورج دی پوجا کر انہاں کہا لاؤ بھائی اگے دعاں دا انکار کیتا سو چند ابھی تے تاریاں دا بھی ایدہ اقرار کر دا تے نالے آندہ پہ ہازا اکبر اے بڑا بھی ہے تو لہذا پتہ لگتا ہے اے مان گیا جدو سارا دن گزریا نا تے جدوں پئی نا شام تے جدو سورج بھی ڈوبیا اللہ فرماندا ہے فلما افلت تے جدو سورج بھی ڈوب گیا آپ نے فرمایا قالا یا قوم انی بری مما تشرکون فرمایا میری قوم سن لو آج جڑے تسی نکے نکے شرک کھلا رہے ہیں میں بری جے نہ تو میں نہیں جے ہے چاند دی پوجا کرنے والا سورج دی پوجا کرنے والا تاریاں دی پوجا کرنے والا فرمایا میں دی پوجا نہیں کردا قوم والے سارے کٹھے ہو گئے انہیں کہا ابراہیم نہ تو چاند نو مننا ہے نہ تو سورج نو نہ تاریاں نو تے دس تیرا رب کیڑا ہے دس تیرا رب کیڑا ہے ہن خلیل اللہ علیہ السلام دی گل سننا اللہ دے نبی جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا سن لو میرے تو پوچھ دیو میرا رب کیڑا ہے سنو فرمایا انی وجہت وجہیا للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین فرمایا میرے تو پوچھن رہے ہو میرا رب کیڑا ہے فرمایا
میرا رب ہووے جنہیں زمین و آسمان نو بنا دیتا ہے. تو فرمایا میں مشرک نہیں ہوں، میں صرف رب العالمین دی عبادت کرنے والا ہوں، میں صرف رب العالمین دی عبادت کرنے والا ہوں. سورج والے نے بھی جواب دے دیتا، چند والے نے، ستارے سب نے جواب دیتا. کچھ دنوں تو بعد بابل شہر تو باہر ایک میلہ لگدا سی، سالانہ میلہ. کی لگدا سی؟ بولو سی کی لگدا سی؟ ایک میلہ سال بعد. اس میلے وچ ہوندا کی سی؟ کبڈی، کشتیاں، دوڑاں، کتیاں دیاں دوڑاں، کوڑیاں دیاں دوڑاں وغیرہ وغیرہ. ایویں دے جو کچھ اج تواڈے پاکستان دے وچ ثقافت دے نام نال ہو رہا ہے نا، یہ سارا کچھ نمرود دے دور وچ ہوندا. 10ویں دی کلاس وچ غالباً 9ویں یا 10ویں دی کتاب وچ انگلش دے وچ دی کلچرل ہیریٹیج آف پاکستان، پاکستان دا ثقافتی ورثہ، تو وہ دے وچ انہاں ساریاں چیزاں دا ذکر کیتا جاندا ہے. کبڈیاں، کشتیاں، کتیاں دی دوڑ، کوڑیاں دی دوڑ، یہ سارا کچھ نمرود دے دور وچ ہوندا سی. یاد رکھو ایک اہل سنت و جماعت دا ادنا خادم ہون دی حیثیت نال عرض کرنا چاہنا، آ جڑا لفظ رکھتا جانا میلہ ٹھیلا اب بزرگاں دے عرس دے ہوتے بھی تے جا کے جو غیر شرعی حرکات ہوندیاں نے، ساڈا اہل سنت دا انہاں نال کوئی تعلق نہیں. ساڈے سنی علماء بھی اس بارے کافی تگو دو کر رہے ہیں، لیکن کئی آستانے ایسے نے جتھے بڑے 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 مگر مچھ بہ گئے، وہ انہاں چیزاں نو پیچھے نہیں ہون دیندے. کیوں نہیں ہون دیندے؟ وہ آندے جے اے ڈکیا تے رش مک جانا ہے، رش مک جائے گا. لہذا یہ چیزاں اسلام میں جائز نہیں. ابراہیم علیہ السلام نے قوم والے کہتے ہیں ابراہیم میلہ لگ رہا یار، تو چل چلیے، بڑی بڑی دوروں دنیا ہوئے گی. خلیل اللہ علیہ السلام آپ نے انج نگاہ چکی آسمان وال. اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے فَنَّظَرَ نَظَرَةً فِي النُّجُومِ، آپ نے انج نظر چکی آسمان وال، تے آسمان وال نظر اٹھا کے نا آپ نے فرمایا فَقَالَ إِنِّي سَقِيمٌ، فرمایا بھی تسی جاؤ میں بیزار ہاں. کی فرمایا؟ بولو تسی جاؤ میں، فقال انی سقیم، فرمایا میں بیزار ہاں تسی جاؤ. انہاں دے نزدیک یہ سی کہ اس دور جڑا بندہ انج تاریاں والوں ویکھ کے آندا سی نا انی سقیم کہ بھئی میں بیمار ہاں، وہ سمجھتے سن انہوں کو بڑی بڑی بیماری لگن والی ہے تاں نہیں اے جاندا پیا. انہاں جدوں خلیل اللہ دا جملہ سنیا نا انی سقیم، آپ نے فرمایا میں بیزار. اصل آپ تے اس گلوں نہیں سی فرمایا کہ میں بیمار ہاں یا میں کو بیماری آن والی. آپ نے تے در حقیقت وہ فرمایا سی جڑے کام تسی جان رہے ہو نا، اللہ دا نبی انہاں میلیاں ٹھیلیاں وچ جاندا نہیں. آپ نے اس بارے فرمایا انی سقیم میں بیزار ہاں. انہاں فرمایا آ جاؤ بھئی آ جاؤ چلیے سی، اے تے بیمار جے رہن دیو. جدوں او جا رہے سن اللہ دے نبی خلیل اللہ علیہ السلام نے انج قوم والوں جاندیاں ویکھیا تے آپ نے ویکھ کے فرمایا او میری قوم، او سارے ٹر چلے ہو تے اپنے خداواں نو کلیاں چھڑ چلے ہو. آج تسی جدوں آؤ گے نا تے خدا دی قسم ویکھیا جے تواڈے خداواں نال میں چنگی طرح نبڑ لے آونا جے، تواڈے خداواں نال میں نبڑ چکا ہواں گا. قوم ساری چلی گئی میلے وچ تے خلیل اللہ علیہ السلام آپ اس کمرے وچ آئے جتھے سارے بت نہ ٹنگے سن تے بڑے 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 بت بنا کے چار چفیرے دیواراں ٹنگے تے ایک سب تو بڑا بت سی جڑا مین انہاں رکھیا سی، بڑا بت انہوں ٹنگیا سامنے. تے خلیل اللہ علیہ السلام نے میری طرف دیکھو انج موڑے تے رکھیا کلاڑا، کوڑا موڑے تے رکھیا لے کے اللہ دے نبی سدھے اس بت خانے وچ آئے تے آگے خلیل اللہ علیہ السلام نے ویکھیا وہ سارا کمرہ بہترین کھانیاں دے نال بھریا پیا، کھانے ہی کھانے بڑے پہن. تو خلیل اللہ علیہ السلام نے چار چفیرے نظر ماری، کوئی سونے دا بت، کوئی چاندی دا، کوئی پتل دا، کوئی تانبے دا، کوئی سلور دا، کوئی سونے دا، کوئی لوہے دا، کوئی پتھر دا، کوئی کسی چیز دا، سارا کمرہ بتاں دے نال بھریا. خلیل اللہ علیہ السلام نے این جدو بت اٹھایا نا اپنا کوڑا اٹھا کے اللہ دا نعرہ ماریا
کسے بت دا نک لا کے سٹ دیتا, کسے دی لت لا کے سٹ دیتی, کسے دا کن وڈ دیتا, کسے دی اکھ کٹ دیتی. پورا بت خانہ ابراہیم علیہ السلام نے داستان عبرت بنا دیتا. سارا بت خانہ پاش پاش کر دیتا, سارے نو وڈ ٹک دیتا. اللہ فرمانا فجعلہم جزازا الا کبیر اللہم, فرمایا سب بت خانہ توڑ دیتا مگر جڑا وڈا سی نا اونوں کچھ نہیں آکھیا. آپ نے او بت لے کے نا وڈے او گھوڑا وڈے بت دے رکھ دیتا موڈے دے اوتے, تے آپ نے فرمایا جدوں اے واپس ہون گے نا تے ویکھن گے تے آکھن گے وڈے خدا نے نکیاں دا بیڑا گرک کر دیتا ہے. اور تفسیراں وچ لکھیا جدوں شام نو واپس آئے نا تے وہ شراباں پیتیاں تے جدوں اندر وڑے تے چار چفیرے نظر ماری تے ویکھدے نے واقعی تے جدوں سامنے وڈے پوتے نظر پئی نا آندے نے لگدا ہے وڈے خدا نے نکے نکے شریکاں نو مار دیتا ہے. شریکاں نو مار جدوں وہ شراب دا نشہ اتریا نا تے ویکھدے نے سارے تے بول کے کی آندے نے وہ ویکھو کیڑا ظالم ہے معاذ اللہ جیڑا ساڑھے بتاں دا یہ حال کر گیا ہے. وہ بڑا بڑا ظالم ہے, قرآن پاک دے الفاظ نے جدا ترجمات کر رہے ہیں. وہ کیڑا جیڑا ساڑھے بتاں دا یہ حال کر گیا ہے. اللہ کریم قرآن پاک کے جچات فرماندہ ہے سوچ دے رہے سوچ سوچ کے بچوں کو جو بول لے ہو آکھن لگے ہاں یاد آیا ستائیں یذکرہم یقال لہو ابراہیم. آندھے نے یاد آیا ساڑھے پورے شہر ہر بندہ تے انہوں مندہ ہے عبادت کردہ ہے. پورے بابل شہر اکو بندہ جڑا انہوں دی مخالفت کردہ ہے او دا نام ابراہیم ہے. بادشاہ تک اطلاع پہنچ گئی نمرود تک جناب وہ ساڑھے بتانوں کوئی پاش پاش کر گئے. کون ہے؟ انہوں کہا جی وہ ابراہیم ہے. انہوں کہا لے آؤ گرفتار کر کے. خلیل اللہ علیہ السلام نو ہتھاں وچ ہتھکڑیاں پیراں وچ بیڑیاں گلے وچ توق تے زنجیراں پا کے جدوں لے آندا نا نمرود دے سامنے. ہن سنیا جے نمرود دے جدوں سامنے خلیل اللہ علیہ السلام پہنچے تے نمرود ویکھ کے کہنے لگا ہاں بھائی ابراہیم ایتھے کچھ لوگ مینوں رب مندے نے, کچھ بتاں نو رب مندے نے, کچھ چاند نو کچھ سورج نو کچھ ستاریاں نو رب مندے نے. تے تو کینوں رب ماننا ہے کنوں رب ماننا ہے؟ ابراہیم علیہ السلام نے جڑا جواب دیتا اللہ نے اس جواب نو بھی قرآن وچ نقل فرما چڑھیا. محبت نو سارے بولیے ذرا ایک بار سبحان اللہ. اللہ کریم فرماتا ہے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. اللہ فرماندہ ہے اے محبوب کیا تساں انہوں نہیں ویکھیا جیڑا میرے بندے ابراہیم نہ لڑ پیا؟ گل کی سی؟ فرمایا گل یہ نہیں سی کہ اللہ نے انہوں ملک دے چھڑیا سی. یہ تو پائی آبا دے بھی پتہ لگا بعد دفعہ دولت بندے دا دماغ بگاڑ بھی چھڑ دی. اللہ فرماندہ وجہ کی سی میرے بندے نال کیوں لڑیا؟ فرمایا ان آتاہ اللہ الملک کہ اللہ نے انہوں ملک دیتا سی. تے بول کے آکھن لگا ابراہیم کیڑا تیرا رب؟ تو خلیل اللہ علیہ السلام نے فرمایا سونو نمرودا میرے رب دا پوچھے ہی. خلیل اللہ علیہ السلام نے فرمایا سن لے میرے رب دا پوچھے ہی تے سن ربی الذی یحیی و یمیت. فرمایا سن میرا رب ہوئے جڑا زندگی عطا کر دے جڑا موت تاری کر دے. آپ نے فرمایا میرا رب ہوئے جڑا موت دیندہ ہے زندگی عطا کر دے. تے نمرود بول کے آکھن لگا انا قال انا احیی و امیت. انا بے شک میں بھی زندہ کر لینا وا میں بھی مار لینا وا. فرمایا کیویں؟ روایاتی چاندہ نے دو قیدی منگوائے, ایک نو قتل ایک نو موت دا حکم سی ایک نو آزادی دا حکم سی. بادشاہ نے آکھیا جنہیں آزاد ہونا سی اینو پھانسی تے لٹکا دیو, جنہیں پھانسی تے لٹکنا سی اونو آزاد کر دیو. ہس کے آندہ ویخ ابراہیم جنہیں مرنا سی اونو زندہ کر چھڑے تے جنہیں زندہ ہونا سی اونو مار چھڑے. خلیل اللہ علیہ السلام مسکرا کے فرماندے نے ظالمہ تو سمجھے ہی نہیں اے زندگی دینا تے موت
موت تاری کرنا اے رب العالمین دا کم ہے۔ خلیل اللہ علیہ السلام نے جدوں ویکھیا اے تے انہیں اے گل کر دیتی ہے، آپ نے فرمایا سن میرا رب ہوے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُخِتَ الَّذِي كفر والله لا يهدي القوم الظالمين۔ آپ نے فرمایا سن نمرود میرا رب ہوے جڑا روز ادھروں سورج چاڑ دا تے ادھر ڈوب دا تے جے تو رب ہے نا تے انج کر آج لاندے والو چاڑ کے چڑھ دے والے ڈوب کے وفا دے۔ اللہ فرماندہ جدو خلیل اللہ علیہ السلام نے جملہ بولے نا فَبُہِتَ الَّذِي کافر کافر مبہوت ہو گیا۔ پنجابی جنج ترجمہ کرو جدو خلیل اللہ علیہ السلام فرمائے جے تو رب ہے نا کیا جے لاندے ہو چاڑ کے چڑھ دے ڈوب فَبُہِتَ الَّذِي کافر کافر دے توڑتے اڑ گئے، حواس باختہ ہو گیا۔ روایات چاہتا ہے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ایتے میدان مناظرہ سی نا گل ہندی سی پہ کہ خلیل اللہ علیہ السلام نے بڑا پوائنٹ رکھیا کہ جے تو رب تے آج ادھروں چاڑ کے ادھر ڈوب تو یا رسول اللہ وہ میدان مناظرہ سی اگر نمرود ہی کیا چھڑ دا ابراہیم ادھروں تے میں چاڑنا تو اپنے رب نو آنکھا جلان دے چاڑ کے بخا کہ آقا پھر کی ہونا سی؟ میرے کریم آقا نے فرمایا میرے صحابہ جدوں خلیل اللہ علیہ السلام نے ایک جملہ آکھیا سی نا کہ میرا رب ہوئے جڑا روز ادھروں سورج چاڑ کے تھے ادھر ڈوب دے تو جے تو رب تھے آج ادھروں چاڑ کے ادھر ڈوب اس ٹائم اللہ تعالیٰ نے جناب جبریل نو حضرت ابراہیم دے قدمہ دے وچ کھلا رہا ہویا سی قدمہ کل کھلا رہا سی خلیل اللہ اے میدان مناظرہ سونیا اگر اس بئیمان آج اے آکھیا نا کہ ادھروں تے میں چاڑنا تو اپنے رب نو آکھ کہ لاندیوں چاڑ کے چڑھ دے ڈوب تے خلیل فکر نہ کری تیری رضا دی خاطر سونیا سی لاندیوں بھی چاڑ کے وقا چڑھا لاہون ایک میں تھے ذوق دی گل کرنا چاہنا توجہ او اے تے خلیل اللہ سننا خلیل اللہ علیہ السلام سن اگر ہندہ تے پھر انج کر دے تو ذرا کتب تواریخ اور سیر دا مطالعہ کر جدو صحابہ دے مقام تے مولا علی دا پٹ سی مولا علی دا پٹ سی تے میرے نبی دا سر سی تے مولا علی دی اثر قضا ہو چلی سی تے میرے نبی علیہ السلام آپ آرام کر رہا سن مولا علی دے پٹاں دے سر رکھ کے تے حضرت مولا علی شیر خدا آپ دی آنکھاں چوانسو نکلے تے میرے نبی نے فرمایا علی کیوں روئے ہیں؟ عرض کی سونے اثر دی نماز ٹر گئی میرے نبی نے فرمایا علی قضا پڑھنی ہے کہ ادا؟ عرض کی سونے جے تواڈے ہوندے علی قضا کر لئی تے قیامت تک لوکی آکھن گے میرا نعرہ مارنا لینا کہنا علی نبی دے ہوندے قضا پڑھدا رہیا اسی کٹھیاں کر لیں گے سونے قضا نہیں پڑھنی ادا ہی پڑھنی ہے تے میرے نبی نے انج ہاتھ چوک کے آکھیا سی اللہم ان علیاً فی طاعتک و طاعت رسولک فردد علیہ الشمس یا اللہ اے علی میرا تیری اطاعت کر رہا سی نالے تیرے رسول دی اطاعت کر رہا سی یا اللہ علی واسطے سورج نو واپس پلٹا او جیڑا کم ہجے ہونا سی پتہ نہیں سورج ادھروں چڑھنا سی کہ نہیں جیڑا کم ہجے تک مسرود سی میرے نبی نے مقام صحابہ دے لیندے والوں سورج دوبارہ سرے چاڑ کے پھر بقا چڑھے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ابراہیم علیہ السلام آپ نے فرمایا میرا رب ہوئے جڑا روز چڑھ دے ادھر سورج چاڑ دا ادھر ڈوب دا لیندے وال یا تو رب ہے آج تو لاندے ہو چاڑ کے چڑھ دے ڈوب مبہوت ہو گیا اللہ جواب ہو گیا وچوں کچھ بندے بولے ہونا کیا جناب ایدی سزائی کوئی ہے حرکوہو وانصرو آلہتکم ان کنتم فائلین آکھا لگے جنی جلدی ہو سکتا ہے اینو جلا دے ہو حرکوہو اینو ساڑ دے ہو وانصرو آلہتکم کہ اپنے خداوند دی مدد کرو ان کنتم فائلین اگر کچھ کرنا چاہتے ہو تو اینو جلا دے ہو ابراہیم علیہ السلام مسکرا پہ فرمایا ہو کافرو تسی سارے اپنے خداوند دی مدد کرو گے تو تاں تواڈے خدا بچن گے کیسے تواڈے خدا نے فرمایا اگر میرا خدا چاہے تو میری حفاظت فرما سکتا ہے
بہت طویل واقعات نے ابراہیم علیہ السلام دے نعرے نمرود وچ جان دے، لیکن میں دو چار جملیاں وچ گل مکا کے تے بات نو وائنڈ اپ کرنا چاہنا۔ بادشاہ نے اعلان کیتا بھئی جدے کول جنی ہمت ہے نا لکڑیاں کٹھیاں کرو۔ ایک چار دیواری بنائی گئی، او دے وچ لکڑیاں سٹ دے رہے۔ ایک روایت دے پیش نظر 40 دن تک لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں، ایک روایت چ 1 مہینہ لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں، ایک روایت ہے کہ 6 مہینے تک لکڑیاں کٹھیاں کر دے رہے۔ 6 مہینے پوری قوم پوری مشینری لگی رہی لکڑیاں اکٹھیاں کرن تے۔ جدوں انہوں اگ لگائی نا، اگ اتنی تیز سی کہ کئی میل دور تک اس اگ دی آواز دور تک جاندی سی۔ سپاہی آکھن لگے بادشاہ ایڈی سخت اگ ہے، دا سیک ایڈی دور تک جا رہے ہیں، ابراہیم نو کیویں سٹاں گے؟ ایک منجنیق تیار کیتی، او دے وچ پا کے ابراہیم علیہ السلام نو جدوں اگ وچ ہلارا دین لگے نا، اس ٹائم اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام دے کول فرشتے آئے، پانی والے، ہوا والے۔ یا نبی اللہ اجازت دیو اسی می پا کے آگ بجھا دینے ہیں۔ فرمایا تسی چلے جاؤ، سارے فرشتے آئے، فرمایا چلے جاؤ۔ آخر جناب جبریل آئے، حضور میں تو اڈی بارگاہ بھی چاہیاں، حضور منو حکم دیو میں اے آگ چوکے نہ دے اتے سوٹ دینا۔ فرمایا نہیں یا نبی اللہ پھر تسی آگ والے جا رہے ہو، تھوڑا جا فاصلہ رہ گیا، ہون ادھروں ہلارا دے دیتا گیا، ادھر آگے تے ادھر خلیل اللہ علیہ السلام اس منجنیق چو نکل چکے نے۔ درمیان جناب جبریل دا رابطہ ہو رہے ہیں کہ جناب تسی عرض کرو اللہ دی بارگاہ، جب منو نہیں کہنا تے اللہ نہیں عرض کر دے ہو۔ خلیل اللہ علیہ السلام نے فرمایا گل سن جبریل، میں آگے وچ جا رہے ہیں، 10 میرے رب نو نہیں پتا۔ ہائے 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 ایتھے کچھ بیلی نا جی، کچھ بیلی وہ ایک اعتراض کر دے نے، ویکھو جی اللہ دے نبی سن، انہوں نے کسے دے کولوں مدد نہیں لئی۔ میں کیا اگر اللہ تو علاوہ کوئی مدد اور نہ کر سکدا ہوندا تے فرشتے کیوں آئے سن؟ تے فرشتے اللہ دی اجازت نہ لائے سن، کہ اللہ فرما چھڑدا خبردار فرشتہ تانوں نہیں پتا، مددگار تے کلا میں تسی مشرک بننا چاہندے ہو مدد کر کے؟ انج نہیں کیا۔ تے خلیل اللہ علیہ السلام نو جناب جبریل کہہ رہے ہیں جناب جے منو نہیں کچھ کہنا تے اللہ نو ہی کہو۔ تے ابراہیم علیہ السلام نے فرمایا جانتا ہے میں میرا وہ رب جلیل کہ اب آگ میں پڑتا ہے اس کا خلیل۔ فرمایا جبریل تو پیچھے ہو جا، میں جانا تے میرا رب جانے، اللہ میں جانا تے میرا رب جانے۔ جدو آگ وچ ہلارا دے دیتا گیا، ابراہیم علیہ السلام آگ دے سینٹر جا کے خلیل اللہ علیہ السلام آپ جدو جا کے لگے نہ ڈگن، اللہ تعالیٰ فرمایا جبریل یا اللہ حکم، فرمایا میرے نبی نو اپنے پران تے اٹھا لائے، آئے ہائے ہائے پران تے اٹھا کے انج خلیل اللہ علیہ السلام نو آگے دے بچ بٹھا دیتا۔ اے آگے لگی چارج پھرے، سینٹر چ خلیل اللہ علیہ السلام بیٹھے نے، اللہ دا ذکر کر رہے ہیں۔ تو مفسرین کرام نے فرمایا جڑی چھپکلی ہے نا، چھپکلی بخاری شریف دی حدیث مبارک ہے، آقا کریم علیہ السلام فرماندے نے چھپکلی نو مارو۔ کی فرمایا؟ چھپکلی نو اینو قتل کرو۔ آقا وجہ فرمایا دی وجہ ہے جدو ابراہیم علیہ السلام نو آگے چھٹیا گیا سی تے اے پھوکا مار کے آگ تیز کر دی سی، اے آگ نو تیز کر دی سی، لہذا اس نو قتل کرو۔ اینو قتل کرنے دا حکم ہے، مارنے دا حکم ہے چھپکلی نو۔ دوسری بات، ایک پرندہ چھوٹا جیا اپنی چونج وچ پانی لے کے، ہائے ہائے چونج وچ پانی لے کے نا اڈیا پرندہ اتے بہت اونچائی تے جا کے نا انہیں چونج وچ جڑا پانی دا قطرہ سی نا انہوں تھلے سٹیا، پھر ویکھدا ہے کہ انہیں کو پانی نال ایڈی وڈی آگ تے نہیں نہ بجھنی۔ انہیں آکھیا آگ تے نہیں بجھنی تے لہذا تو او تے کم کر سکنا نا جڑا خلیل نال ہو رہا ہے۔ انہیں اپنے پرانوں ٹلیاں چھڑ دیتا ان کر کے اتو این آ رہے آگ وال۔ اللہ کریم نے فرمایا جبریل یا اللہ حکم، فرمایا جلدی کر جا کے اس پرندے نو اپنے پران تے اٹھا، اس پرندے نو اپنے پران تے اٹھا۔ جبریل آئے آ کے پرندے نو اٹھایا، وہ پرندے اس پرندے نو فارسی زبان اس کے اندر نے 1000 داستان پرندہ، 1000 داستان پرندہ۔
تے ساڑی زبان چونو بلبل بھی کیا جاندہ ہے، فارسی چونو ہزار داستان پرندہ کہنے۔ اللہ کریم نے پیارے فرشتے جناب جبریل نے پوچھے اے پرندے دس ایکیپ کردہ پیاسے، پرندہ بول کے آندہ پیارے جبریل میں ویکھے اللہ دے خلیل نو آگے وچ سٹ دیتا گیا ہے، میں اپنے منہ وچ پانی لے کے آیا، جدو پانی دا قطرہ سٹے ہے میں ویکھے اگ تے بجھ نہیں سکدی، میرے دل وچوں آواز اٹھی او پرندیا تیری پانی دے نال جیڑا منہ وچوں سٹے آئی ایدے نال اگ تے تو بجھا نہیں سکدا، البتہ تو او کم تے کر سکنا ہے نا جیڑا کم اللہ دے نبی نال ہو رہا ہے، مقصد کی اللہ دا نبی اگ وچ گیا ہے کہ تمہیں اگ وچ چلا جا۔ اے جبریل بس اے سوچ کے میں اپنے پرانو ٹھلیاں چھڑ دیتا ہے کہ میں اتوں اگ والا رہے آسا کہ میں نہیں اگ وچ چلا جانا وا۔ اللہ کریم نے فرمایا جبریل اس پرندے نو پوچھ اے پرندیا سانو تیری ادا بڑی چنگی لگی ہے، سانو تیری محبت اللہ دے نبی نال بڑی چنگی لگی ہے، دس تیری مرضی کی ہے، دس تیری تمنا کی ہے، دس تیری خواہش کی ہے۔ پرندہ بول کے آندہ اے سید الملائکہ جبریل میں سنے ہیں اللہ دے 1000 صفاتی نام نے، اونا نامہ وچوں 100 نام انہوں زبانی ہوندہ ہے کہ میں اللہ دے نا دی مالا جپدہ رہینا وہاں، اگر میری اے نوکری اللہ نو پسند ہے کہ اللہ پہ پوچھدا ہے میری تمنا کی ہے کہ اللہ دی بارگاہ وچ جبریل عرض کرو میری تمنا ہے وے اللہ دے جڑے 1000 نانے منو زبانی آ جان میں اللہ دے نامہ دی ہر ٹیم مالا ہی جپدا رہنا چاہنا۔ اللہ تعالیٰ نے فرمایا جبریل اس پرندے نو کو تیری تھانو اے دعا منظور ہے۔ اللہ نے اس پرندے نو 1000 اپنے نام سکھا دیتے کہ جدو نام سکھائے نے ادھر زمین تے خلیل اللہ علیہ السلام آگ وچنے چاٹ پھر آگ پئی ہوئی ہے جتھے اللہ دا نبی بیٹھا ہے، اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے، اے باغ و بہار ہے، اوتھے بوٹے لگے ہوئے نے، پھلاں دے بوٹے خوشبو والے بوٹے لگے ہوئے نے کہ اس پرندے نو جبریل نے لے آکے اس باغ وچ بٹھایا ہے جتھے اللہ دا خلیل بیٹھا ہے، سامنے خلیل بے کے اللہ دا ذکر پہ کر دینے اس باغ وچ جتھے خلیل بے کے اللہ دا ذکر کر دے سن اونا بوٹیاں دے وچوں ایک بوٹے تے بے کے او پرندہ رب دیاں شانہ پہ بیان کردہ ہے۔ روایات چاہندہ جدو کئی دن بیت گئے کئی دن گزر گئے، ایک دن نمرود دی بیٹی جدا نام زغفہ یا رازہ او اپنے باپ نو کہن دی ابا کئی دن ہو گئے نے ابراہیم نو آگے وچ سٹیاں ہویا، آج میرا دل کردہ ہے میں اس بندے دا نظارہ کرا جنہوں آگے وچ سٹیا گیا ہے، انہیں کیا ٹھیک ہے اس آگ دے بالکل قریب ایک بڑی اچھی دیوار بنائی گئی، او دے اتے سیڑھیاں لا کے جدو نمرود بھی اتے چڑھیا ہے او دی بیٹی بھی اتے چڑھی ہے، سامنے جدو نظر پئی ہے ویکھیا خلیل اللہ علیہ السلام بے کے اللہ دا ذکر پہ کر دینے قریب او پرندہ بے کے اللہ دیاں تقدیساں پہ بیان کر دے کہ لڑکی بول کے آدھی ابراہیم اے دس تینوں اس آگ نے جلایا نہیں، تینوں اس آگ نے ساڑیا نہیں۔ خلیل اللہ علیہ السلام نے فرمایا بیٹی سن لے میں جس رب نو مننا وا اس رب نے منو اس آگ وچوں بچا لے ہے کہ لڑکی بول کے آدھی خلیل اللہ اگر میں بھی تھوڑے کل آنا چاہواں کہ دسو کی میں آواں، فرمایا بیٹی تم ہی پکار لے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، بیٹی تو بھی کلمہ پکار۔ جدو نمرود دی بیٹی نے جناب خلیل دا جملہ سنی ہے لڑکی دیوار تے چڑھ کے اتوں چھال ماری ہے جب پکار کی آندھی ہے ایویں بابل اے کوڑے میرے تے جھوٹا شور مچا آیا وہ سچا رب خلیل اللہ دا سچا رب خلیل اللہ دا جس
لگایا خلیل اللہ علیہ السلام آپ دیکھو وہ لڑکی بھی آ گئی کوئی چوٹ نہیں پہنچی کوئی تکلیف نہیں بالکل خلیل اللہ علیہ السلام نے سامنے آئی گرامی قدر حضرات خلیل اللہ علیہ السلام اس آگے بچوں نکلے اگے پھر کیڑے علاقے گئے انشاءاللہ اگلے سال عرض کرانگا اللہ میری تھوڑی حاضری قبول